دردا جایا محمد دا سایہ، دردا جایا محمد دا سایہ، اج تک لاقا کربل چ آیا، اج تک لاقا کربل چ آیا۔ قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن، قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن۔ سر سانگ تے آ گیا سید دا، سر سانگ تے آ گیا سید دا، بچ گئی توحید اذانے۔ قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن، قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن۔ حل من ناصر کہہ کے تے شاہ اجیر رسالت منگے آئے، اسلام دا دامن اج تائیں شبیر دے خون چ رنگے آئے، اس خون دتا علی اکبر دا، اس خون دتا علی اکبر دا، تائیوں اج تک دین جوانے۔ قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن، قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن۔ ایدے خون نے ڈھکے رے تو تے کربل مولا کیتا ہے، اس سیس کٹا کے سجدے وچ راضی بس اللہ کیتا ہے۔ اے سانگ تے آ کے بھی کردا، اے سانگ تے آ کے بھی کردا، پیا رب دی شان بیانے۔ قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن، قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن۔ ایدے بدن تے زخم ہزاراں نے، زخماں دے وچ نے زخم ہوئے، دا قاسم ہو پامال گیا، عباس دے بازو قلم ہوئے، پیا دے وے ہو کے غربت دے، پیا دے وے ہو کے غربت دے، ایدے مارے گئے مہمانے۔ قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن، قرآن دکھاریاں قتل کتاب بچ کربل قتل قرآن۔ تنخواہ گتے سر سانگتے، بے بدن تلاوت جان آندی ہے صدا پئی خالق دی، اے اصل قرآن دا کار، گھر بار گھر بار اولاد برا ساتھی، اس دین تو جہنوی واری، استو حسین محشر تائی،
اس دین دی خاطر شہرغتے خنجر زوار قبول کیتا اس باجر دا دے بہنی دا آنا بازار قبول کیتا ایدے مقصد دے وچ مر گئی ہے ایدے مقصد دے وچ مر گئی ہے ایدی بچڑی تنگ زندانے قرآن دے کاریاں قتل کیتا بچ کربل قتل قرآن قرآن دے کاریاں قتل کیتا بچ کربل قتل قرآن تیران دے مسلے تے ازہر شبیر دا سجدہ شکرانہ حیدر دے لال نے دسے آئے اسلام تے سر نو کٹوانا سکلین درود سلام پڑھے سکلین درود سلام پڑھے ایدی ذات تے رب رحمانے قرآن دے کاریاں قتل کیتا بچ کربل قتل قرآن قرآن دے کاریاں قتل کیتا بچ کربل قتل قرآن قرآن دے کاریاں قتل کیتا بچ کربل قتل قرآن قرآن دے کاریاں قتل کیتا بچ کربل قتل قرآن